لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا الشكر ما آتيتنا اللهم اهد لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه عليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين سرداریاں غمخاریاں محمدیوں تے ختم ہو گئیاں صلی اللہ علیہ وآلہ وسلم سرداریاں غمخاریاں عربیوں تے ختم ہو گئیاں دلداریاں من ٹھاریاں سوہنیوں تے ختم ہو گئیاں سرداریاں رتبہ کسی بھی پونا نہیں نبی اور دنیا تے اونا نہیں رتبہ کسی بھی پونا نہیں
نبی غور دنیا تے آنا نہیں، نبی غور دنیا تے آنا نہیں، نبوت دیا پھلواریاں، نبوت دیا سب واریاں عربی اتے ختم ہو گئیاں سرداریاں، تجھے بھی مل کے پڑھو نا سرداریاں غمخاریاں محمد اتے اس کا کہنا ختم ہو گئیاں سرداریاں غمخاریاں عربی اتے سونے اتے مدنی اتے مکی اتے ختم ہو گئیاں دلداریاں۔ ایک باری اونٹ پڑی چاہیے ختم نبوت عقیدے دا پرچار کرو، سرداریاں غمخاریاں محمد اتے آقا اتے ختم ہو گئیاں دلداریاں بنٹھاریاں سوہنے اتے ختم ہو گئیاں سرداریاں، اور چن توڑ کے دکھاوے کیڑا ہلکا اتے گن جاوے کیڑا، چن توڑ کے دکھاوے کیڑا سترا اتے گن جاوے کیڑا ہلکا اتے گن جاوے کیڑا، ای عظمتاں ہن ساریاں، ای عظمتاں ہن ساریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات بریائی بڑائی دہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص، درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی، زیوکار سامعین و سامعات، اللہ رب العالمین کا بہت شکر ہے اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد کے اندر کتاب و سنت دیا باتاں سن سنان واسطے جمع ہونے کی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں جن احباب نے اج دی اس خوبصورت بزم کا اہتمام کیتا، مسجد دی انتظامیہ، نمازی، جماعتی احباب، اہل علاقہ بھر دے علماء کرام، احباب جماعت، بالخصوص مسجد امام خطیب منتظمین اور پیارے بھائی حاجی محمد احسان صاحب، حاجی محمد عارف صاحب، دیگر احباب گرامی، اللہ سب کی محنت کوشش کاوش اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ میرے تو قبل محبوب عوام قاری القرآن حضرت خطیب پاکستان قاری محمد یاسین بلوچ صاحب اور انہوں تو پہلا مبلغ اسلام خطیب دل نشین حضرت مولانا قاری ہارون یاسر بکوی صاحب حافظہ اللہ اور دیگر علماء کرام، پورے کرام، شعراء کرام، مشاہدام نل مخاطب ہو چکے شاعر اسلام مولانا محمد صاحب مربانی صاحب اور تھوڑی جھلک تو مولانا علامہ عبدالعزیز راشد صاحب حافظہ اللہ ہونا بھی سنائیے۔ اللہ رب العالمین سب کی حاضری قبول فرمائے۔ میرے دائیں اور بائیں ماشاءاللہ درجن ڈیڑھ درجن کے قریب علماء کرام تشریف فرما لیں۔ اگر میں ایک عالم دین کا نام لواں بڑا وقت درکار ہے، میں سارے واسطے دعا کو اللہ سب کا آنا قبول فرمائے، اللہ کو آنا بھی قبول فرمائے۔ جتوں آئے ہو جس نیک ارادے نہ لائے ہو مسافرہ دعا کو اللہ سونے جننے بھی تیرے بندے تیریاں بندیاں تیرے گھر کے اندر بیٹھے نے، میرے مالک جو جو نیک مرادہ لے کے بیٹھے نے اپنی رحمت نال پوریاں فرما۔ یا اللہ کو مقروض بیٹھا ہے تے قرضے اتار دے، یا اللہ کو بے اولاد بیٹھا ہے تے نیک صالح نرینہ اولاد عطا فرما،
محترم بھائی حاجی محمد احسان صاحب، اللہ ساڈے اس پیر نو نیک صالح نورینہ اولاد عطا فرما، اور اس گاؤں کے اندر جتنے بھی میرے بھائی میریاں بہناں، اس مجمع کے اندر جتنے میرے بھائی میریاں بہناں بے اولاد نے، اللہ اپنی رحمت اور نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ جڑے بے مکان نے ذاتی مکان عطا فرما۔ یا اللہ پورا ملک سیلاب کی ذات کے اندر ہے، اللہ تیری مخلوق پریشان ہے، یا اللہ ساڈے حال پہ رحم فرما۔ یا اللہ ساڈے عملہ ول نہ ویکھ، اپنی رحمت ول ویکھ کے ملک پاکستان کے حال پہ رحم فرما۔ رات آئیے میرے ذمے جو عنوان لگایا گیا، میں انشاءاللہ کوشش کراں گا اپنے وقت کے اندر اپنے عنوان کے مطابق ہی چند گزارشات کر سکا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت اور آپ دے شان، آپ دے مقام، آپ دی رفعت اور بلندی دے حوالے نال چند گزارشات کرنا چاہاں گا۔ بلا تمہید اپنی بات کا آغاز کریے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کا نام سن کے محبت نال، پیار نال، ادب نال درود پاک پڑھنے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ۔ میں سمجھ رہا تہاڈا دل بھی بڑا لگیا پیا مسیتے، تقریراں بھی ماشاءاللہ بڑیاں جاندار شاندار ہو رہی ہیں، لیکن درود پاک پڑھن دے معاملے کے اندر تسی کنجوسی کر رہے ہو۔ تے ایک گل میری پلے نال بن لیو کہ وہ کادا مومن بندے جہدے سامنے نبی پاک دا نام آئے تے انہوں کہنا پوے کہ درود پاک پڑھو ہے؟ کیا ساڈا ایمان اس قابل بھی نہیں ہویا کہ اسی نبی پاک دا نام سنیے تے ساڈا دل آپے کہے کہ سونے تے درود پاک پڑھو؟ صحابہ نے تے سونے دے نام تو جانا قربان کر دتیاں نے، اسی نبی پاک کا نام سن کے ساڈا دل اس قابل بھی نہیں ہویا کہ اسی آپ ہی نبی پاک کی ذات پاک تے درود پاک پڑھیے۔ اور دوسری گل یہ کہ اسی جتنے بھی آئے ہیں، کوئی میرا بھابی دیوبندی بریلوی بھائی جتنے بھی بیٹھے نے، اسی سارے خالی جھوڑیاں آئے ہیں، تے جدوں اسی واپس جانا انشاءاللہ جھوڑیاں بھر کے جانیاں نے، کیونکہ نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک باری میرے تے درود پاک پڑھ دے، اللہ 10 رحمتاں دا نزول کر دے، 10 گناہ معاف کر دے، تے اللہ اس بندے دا ہے جڑا ایک باری نبی پاک تے درود پاک پڑھدا ہے، اللہ جنت دے اندر اے 10 گریڈ بدا چھڑدا ہے۔ ساڈا شکیل ہوئے نا 17واں تے حکومت بدا دے ہو جائے 18واں تے پھر ساڈے پیر زمین تے نہیں لگدے، اسی کہنے ہاں ساڈا ایک شکیل ود گیا ہے تے تنخواہ کو 15-20 ہزار ود گئی ہے۔ صدقے جاواں جڑا نبی پاک تے ایک باری درود پاک پڑھ دے، اللہ جنت دے اندر 10 شکیل ودا چھڑدا ہے۔ کنے ک شکیل ودوانے نے اج انشاءاللہ پھر تسی آپ ہی فیصلہ کرنا ہے۔ بار بار میری زبان تے نبی پاک دا نام آئے گا، محبت نال، ادب نال، پیار نال درود پاک پڑھنے۔ مینوں خوش کرنے واسطے بھی علامہ عبدالعزیز راشد صاحب اور دیگر کسی عالم دین نو خوش کرنے واسطے درود پاک نہیں پڑھنا، بلکہ درود پاک پڑھنے رب دی رحمت حاصل کر کے اور قیامت والے دن نبی پاک دا قرب حاصل کرنے واسطے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا هو الذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ فرماتے ہیں وہ ذات جنہیں اپنے رسول نو مبعوث فرمایا امیین لوگاں وال، ساڈے رسول پاک انہاں دے وچوں ہی آئے ہوئے بچیا جو میرے وال کرو، آپس گلا نہیں کریں۔ نبی پاک نے السلام نے سینہ پاک کے اللہ تعالی نے قرآن پاک نازل کیتا، فرمایا ساڈے رسول آئے امین لوگاں وا رسول بن کے آئے، انہاں نو آ کے ساڈے قرآن دی آیتاں پڑھ کے سنائیاں، انہاں دا تذکیہ کیتا، کتاب حکمت دی تعلیم دتی۔ نبی پاک نے آن تو پہلا ہر پاسے جغالتیں جغالتاں، ہر پاسے جلالتیں جلالتاں، میرے پیغمبر دے آن تو پہلا ہر پاسے گمراہیاں ہی گمراہیاں۔ رحمت کائنات نے السلام اس کائنات کے اندر تشریف لے کے آئے تے کڑیاں اداواں نال آئے۔ رب سنیا جی نبی پاک نے السلام دا فرمان
ابن قبام دی حسن درجے دی روایت ہے، سیدنا قدر تیرے بعد بن ساریہ رضی اللہ عنہ وہ بیان کر دے گے، نبی پاک نے فرمایا انی عند اللہ کی مکتوب انا خاتم النبیین و ان آدم لمنجدل فی دینتی۔ نبی پاک نے اس صلاۃ و سلام فرماندے نے میں اللہ دے گا اودوں نہیں خاتم النبی لکھی آیا جنوں خلقت قدر تے آدم دی مٹی کوئی ہوئی سی، یعنی خلقت قدر تے آدم دے جسم دے اندر روح نہیں سی پھونکی گئی، اللہ تعالی نے اودوں ہی میرے پیغمبر دی ختم نبوت دے چرچے کر چھڈے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، کائنات دے لوگوں اللہ دی قسم ایسا نبی تانوں دنیا تے کوئی نظر نہیں آئے گا، ایسا شان والا ایسا مقام والا تانوں دنیا تے کوئی نظر نہیں آئے گا۔ جو عظمتاں تے شان اللہ تعالی نے میرے پیغمبر نوں عطا کیتیاں، پھر ختم نبوت ایک میرے پیغمبر دا خاص ہدایت ہے، اللہ نے سارے نبیاں نوں دتیاں تے نبوتاں عطا کیتیاں، پر جدوں میرے پیغمبر دیاں باریاں آئیاں اللہ تعالی نے سونے نو نبوت بھی دیتی ہے تے ختم نبوت بھی عطا کیتی ہے۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ فرماتے نے کائنات دے لوگوں اسی اپنے پیغمبر نو خاتم النبیین بڑھائے۔ اے اج دا جلسہ 58 چک جڑا والے دا میں طالب علم دا پیغام میں دعوت دینا چاہنا پاکستان دے اندر اور تیار خیر دے اندر رہن والے اونا لوگاں نو یہودیاں نو عیسائیاں نو اور مرزائیاں نو آؤ سارے عقائد چھڑ کے ختم نبوت دا عقیدہ بنا لو، میرے پیغمبر دا کلمہ پڑھ لو، میرے پیغمبر دی ذات تے ایمان لے آؤ، چھڑ دیو سارے رستے محمد پاک دی ختم نبوت دا دامن پکڑ لو، پلہ پکڑ لو۔ یہ عقیدہ ایسے جس بندے کو ختم نبوت دا عقیدہ کوئی نہیں، ہمیں جتنی مرضی نمازاں پڑھ لوے، جتنے مرضی روزے رکھ لوے، جتنے مرضی حج کر لوے، جتنے مرضی عمرے کر لوے، اگر اوتے عقیدے کے اندر عقیدہ ختم نبوت شامل نہیں تے اودی کسی عبادت دا مل پینا، بلکہ اگر عقیدہ ختم نبوت دا اقراری نہیں تے پھر وہ بد نصیب وہ مسلمان بھی نہیں کہلا سکتا، مومن بندہ وہی ہوئے گا جڑا میرے پیغمبر دی ختم نبوت دا میرے پیغمبر دی ختم نبوت تے ایمان رکھے گا۔ یہ ایسا عقیدہ ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اینڈ لوگ چلتے چلتے میرے قرآن کے دے آ کے کہن گے سونے ہو اللہ تعالی نے تانوں غلاماں تو پاک بنائے، خاتم الانبیاء بنائے۔ ایک ختم نبوت دا عقیدہ لے کے جڑا بندہ میرے پیغمبر کو جائے گا وہ یہ سفارشاں ہون گیاں، جے کوئی عقیدہ ختم نبوت نہیں ہوئے گا وہ دی قیامت والے دن نبی پاک سفارش کرن گے نہیں کرن گے۔ اس سے بات نے میرے پیغمبر نے فرمایا اللہ تعالی نے مینوں اودوں ہی خاتم النبی لکھ دیتا سی جدوں خلقت قدر تے آدم دی مٹی کوئی ہوئی سی، اس واسطے میں محبت نال کہہ سکنا نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد۔ آج پہلی باری چٹ پڑھدا پیا تواڈے 58 چک دے اندر نواں نواں کلام نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد، نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد، فیصلہ من قرآن دا ختم نبوت ختم نبوت اسا سارے پورنے تے گل کے چلیے ختم نبوت۔ جنے بندے مسجد دے باہر دے اندر بیٹھے ہو کلے کلے بندے دی زبان وچوں ختم نبوت دا نعرہ سننا تے تقریر پھر کے چلیے ختم نبوت نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد، فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد۔ آدم تو لے عیسیٰ
تائیں دسیا نبیاں آکے پاک محمد جگتے آنا پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے کوئی نہیں ہم سر شان دا نیچے بیٹھ جو ماشاءاللہ ویکھو نا مولانا ناصر مدنی صاحب آ گئے تے ہن تسی طرح سیدھے ہو کے بیٹھ جاؤ او بیٹھ جاؤ اللہ دا واسطہ بیٹھ تھلے بیٹھ جاؤ تو جو ہے ماشاءاللہ مینوں لگتا ہے جیڑی کفیت بن گئی ڈبل سٹوری کام کرنا پڑا او بیٹھ جاؤ سیدھے ہو کے بیٹا نیچے بیٹھ جاؤ اے میں ختم نبوت کی گل کر رہی ہوں اللہ کو اکبر توجہ ہے تواڈی جنہاں دی توجہ سجاد بلند کرو مدنی صاحب ذرا چنگی طرح ادھر ویکھیا جے اے تانوں ویکھنا چاہندے نعرہ اہل ایمان دا ختم نبوت نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد ایس لمن قرآن دا ختم نبوت زندہ باد آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آکے آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آکے پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے کوئی نہیں ہم سر شان دا ختم نبوت کوئی نہیں ہم سر شان دا ختم نبوت زندہ باد نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد اجر شجر بھی کرن سلامی شان گیا لا پایا رب نے محبوب اپنے نوری جانال بڑھایا حجر شجر بھی کرن سلامی آلہ شان گپایا رب نے محبوب اپنا ریجا نال بڑھایا ریجا نال بڑھایا ہر کوئی ہے پہچان دا ختم نبوت ختم نبوت میں اسٹیج والے دے ہاتھ اٹھے ویکھنا چاہنا ختم نبوت ختم نبوت نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد ایس لمن قرآن دا ختم نبوت زندہ باد اللہ دا قرآن کی اعلان کرے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ما كان محمد أبا أحد ما كان محمد أبا أحد ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين میرے پیغمبر صلاۃ و سلام حالے تک دنیا تے نہیں چھڑائے آپ کی ختم نبوت تذکرے آگے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں پڑھ کے آیا اللہ اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام کی میں دعاواں پڑھ کے آئے اللہ دے خلیل حضرت ابراہیم نے بیت اللہ کی تعمیر کر لی بیٹا اسماعیل تعمیر دے نال برابر تے شریک نے جدوں بیت اللہ مکمل ہو گیا نا رب دے خلیل نے ہاتھ چک لیتے کہندے نے ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا اللہ فرماندے نے
میرے خلیل نے میرے کو دعا کی اللہ سنیا تیرا گھر بیت اللہ بنا دیتا ہے اور اس قوم دے اندر اپنا ایک رسول بھیج دے تیناں دے وچوں بھیج دے اور میرے پیغمبر کیویں آئے اللہ تعالی نے ایک ایک چیز دا میرے پیغمبر واسطے انتخاب کیتا صحیح بخاری دی بڑی لمبی حدیث حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنوں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے نو بیت اللہ دے قریب چھوڑ کے چلے گئے نا اللہ اکبر بیان کر کے حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام نے جوانی دے در قدم رکھیا اس جگہ تے اللہ نے رونقاں بھی لا دتیاں نے زمزم دے پانی دا بھی انتظام ہو گیا بنو جرم قبیلے دے لوگاں نے آ کے ڈیرے لگا لینے اللہ اکبر حضرت اسماعیل نے نکاح کر لیا شادی کر لی ہے اس دوران حضرت ابراہیم دا دل کیتا میں اپنے بیٹے دی خبر تے لے کے آواں نا میرے بیٹے دا گزر بسر کیویں ہوندا پیا ہے اینڈ چلدیاں چلدیاں بیت اللہ دے قریب آئے نا اللہ اکبر حضرت اسماعیل دے گھر دے دروازے تے آ کے آوازاں لگائیاں اسماعیل اسماعیل ادھر ویکھیا جے 58 چک دے رہن والے ہو جڑا والے گردا گرد آن والے ہو اللہ دی قسم جیڑا پیار آپ دی باپ دے اندر ہے یہ پیار دنیا دی کسی جناب باپ دے اندر تانوں نظر نہیں آئے گا تانوں قاری صاحب کہن والے لب جان گے تانوں علامہ صاحب کہن والے لب جان گے تہاڈیاں جُتیاں چکن والے لب جان گے تہاڈے گلاں دے اندر ہار پان والے لب جان گے پر پت کہہ کے بلان والا باپ ٹر جائے تے دوبارہ نہیں لبیا کردا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے دے دروازے تے آ کے آوازاں لگائیاں نے اسماعیل ادھروں آواز آئی بابا جی اسماعیل تے کوئی نہیں شکار واسطے کہنے بابا جی فرمان لگے بیٹا دسو نا تہاڈا گزر کیویں ہوندا پیا ہے گزارا کیویں ہوندا پیا ہے تے بی بی نا شکری سی کہن لگی بابا جی کی پوچھتے ہو کدی لب جاندی ہے تے کدی بھوکے سو جاندے ہو تے حضرت ابراہیم نے بات چنگی نہیں لگی حضرت ابراہیم نے بات پسند نہیں آئی فرمان لگے بیٹا اسماعیل تے انہاں نوں میرا سلام کہنا تے پیغام دینا کہ تیرے گھر دی دلیل ٹھیک نہیں ہے تبدیل کر دے ادھر حضرت ابراہیم واپس چلے گئے نے شام پہ گئیاں نے حضرت اسماعیل علیہ السلام تشریف لے کر کے آئے اور بخاری پاک کے اندر آندے حضرت اسماعیل نے محسوس کیتا انہاں تو بعد انہاں دے گھر دے اندر کوئی آیا سی مینوں یاد آ کے وکیل صاحب آؤ حضرت خطیب شیعہ قاری عبدالحمید فیصل آبادی رحمت اللہ نے دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے حضرت اسماعیل آئے تے آگے کہتے ہیں ایتے خوشبو میرے اب دی جاپ دی حضرت نتانگ گئے سی ملنے دی باپ دی گھر آندے تے پوچھتے کہندے ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ بکری بنائی ہے پر آندی یہ حسن جس دے دل دی صفائی ہے اور بہشتے پرندہ بوٹا اماں دا جانجے بہشتے پرندہ بوٹا اماں دا جانجے دنیا دے اندر لوگوں ٹھنڈی چھانجے اتنا دعاں دی خدمت تو جگ دی بھلائی ہے ماپیاں دی خوشبو اللہ بکری بڑائی ہے حضرت اسماعیل کہتے ہیں کوئی آیا سی ایک بزرگ آئے سن سلام کہہ کہنے تے پیغام دے گئے تواڈے گھر دی دلید ٹھیک نہیں تبدیل کر دیو فرماتے نے کی گل بات ہوئی کہن لگی انہاں گھر دے اندر گزر بسر دا پوچھیا میں دسویاں کدی لب جاندی ہے تے کدی بھوکے سو جاندے ہاں فرمان لگے جانی بد نصیبیاں تے پاپ ہمارے سی اگ وچ چھلانگ لائی رب دے پیارے سی او دے حکم میری گردن تے چھری چلائی ہے
ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی ہے. فرماتے نے میری تحلیل تبدیل کرم دا کہہ گئے میں تینوں طلاق دینا میرے تیرے رستے جدا لے. حضرت ابراہیم علیہ السلام دے اس فرزند نے باپ دا کہنا من کے بتایا. کچھ دیر بعد نہ دوبارہ شادی کر لی, نکاح کر لیا. حضرت ابراہیم پھر جناب خبر لین واسطے آئے, اتفاقاً پھر ملاقات نہ ہو سکیاں. حضرت ابراہیم فرماتے نے بیٹا دسو اسماعیل کتنے گئے نے؟ بابا جی شکار واسطے گئے نے. اچھا بیٹا دسو تہاڈا گزارا کیویں ہوندا پیا؟ ادھر ویکھیا جڑا بھاگ لان لگا ہے میرے پیغمبر دی عظمت میں تیرے سامنے رکھنا چاہنا. تے بی بی کہن لگی بابا جی لوگ کدی کدی گوشت کھاندے نے اسی روزانہ ہی کھانے ہاں. رب دے ساڈے تے بڑے فضل نے, رب دیاں ساڈے تے بڑیاں مہربانیاں نے. تے باپ دا نا دل ٹھنڈا ہو گیا, باپ دا کلیجہ ٹھنڈا ہو گیا. جوانوں فیصلہ بدوایا طالب علم ہاتھ بن کے درخواست کر دے اگر کامیاب ہونا چاہتے ہیں تے اپنے ماپیاں دا سینہ ٹھنڈا رکھیا کر, اپنے ماپیاں نوں راضی رکھیا کر. مینوں اللہ دی قسم زمین تے ماپے راضی ہو جاندے نے, عرشاں تے عرشاں والا رب راضی ہو جاندا ہے تے بندے دا کام بڑھ جاتا ہے. اج مدنی صاحب کو پوچھ کے دیکھ لو, شیخ پنجاب صاحب کو پوچھ کے دیکھ لو, مولانا قاری یاسین بلوچ صاحب کو پوچھ کے دیکھ لو, میں فقیر کو پوچھ کے دیکھ لو. اج جنیاں بھی عظمتاں تے شاناں ملیاں نے ماپیاں اللہ دی رحمت تو بعد ماپیاں دیاں دعاواں دا نتیجہ ہے. اپنے ماپیاں نوں راضی رکھیا کرو, اپنے ماپیاں نوں خوش رکھیا کرو. حضرت ابراہیم دا سینہ ٹھنڈا ہویا تے دعا دیندے نے اللہ تواڈے رزق دے اندر بھی برکت پائے, اللہ تواڈے مال دے اندر بھی برکت پائے. رب دے خلیل نے دعا کی دیے رزق تو مراد اولاد بھی ہویا کر دیے. رب نے ایسے پاک لائے نے, ایسے پاک لائے نے اس لڑی جو اللہ تعالی نے محمد رسول اللہ پیدا کر چھٹے نے. اللہ کو اکبر. پھر بھی سنیا ماپیاں نوں راضی رکھیا کر. میں جب محبت دا پیغام سنانا چاہنا اوے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے, ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے, کم سارے اپنے تم نوکراں کہنا اے. اللہ نے دیتا جو اللہ نے دیتا جو تیرے کنٹرول ہے, تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے, میری کامیابی وچ ماپیاں دا رول ہے. گھر وی آباد تے زندگی بھی شاد اللہ تے علاوہ نہ کل کسے دا محتاج. گھر بھی آباد تے زندگی بھی شاد اللہ تے علاوہ نہ کل کسے دا محتاج. دنیا چ ملیا جو تینوں پروٹوکول تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے. اور ماپیاں نو کسے بھی شے نال تولینا اینا یک کدی وی کوڑے بول بولینا, اینا یک کدی وی کوڑے بول بولینا. اے ماپے ٹر گئے تے, ماپے ٹر گئے تے, ماپے ٹر گئے تے, نہیں لبن میٹھے میٹھے بولے تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے. میرے پیغمبر فرماتے نے میں اپنے باپ ابراہیم دی دعا پڑھ کے آیا, ربنا وابعث فیہم رسولا. آج ایک رات تیسری بات نبی پاک فرماتے نے میں حضرت عیسیٰ دی بشارت پڑھ کے آیا. یہ تذکرہ بھی اللہ تعالی نے اپنے قرآن پاک اندر فرمایا. اللہ فرماتے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ.
حضرت عیسیٰ فرماتے نے میری قوم دے لوگوں میرے بعد ایک رسول آن والا ہے جتیاں میں خوشخبریاں سنان واسطے آیا ہوں تے او دا نام احمد ہوئے گا او دا نام کی ہوئے گا احمد ہوئے گا نبی پاک دا زمین تے نام محمد دے آسمان تے نام احمد دے محمد دا مانا جدیاں سارا جگ قریب کرے عرشاں دا سونا رب قریب کرے احمد دا مانا جڑا سب تو زیادہ رب دیاں تعریفاں کرے محمد نام دے مانے دا اس بات کو اندازہ لگا لے آج 1500 سال گزر گئے نے میرے پیغمبر اس کائنات دے اندر آیا آج بھی میرے پیغمبر دے تھاں تھاں تے چرچے ہو رہے نے وہ تھاں نہیں جتھے میرے محمد پاک کا نام نہیں صلی اللہ علیہ وسلم اے احمد دا مانا سب تو زیادہ رب دیاں تعریفاں کرن والا میرے پیغمبر نے صبح بھی رب دیاں تعریفاں کیتیاں شامی بھی رب دیاں تعریفاں کیتیاں میرے پیغمبر نے دنے بھی رب دیاں تعریفاں کیتیاں راتی بھی رب دیاں تعریفاں کیتیاں بلکہ نبی پاک پانی دا گھٹ بھر دے اے پانی دا گھٹ پیٹ دے اندر چلا جاندا میرے پیغمبر پڑھ دے الحمدللہ ایک پانی دا گھٹ بھر کے بھی میرے پیغمبر رب دیاں تعریفاں کر دے حدیث پاک دے اندر آندے آپ ایک لقمہ توڑ کر کے اپنے منہ دے اندر ڈال دے لقمہ پیٹ دے اندر چلا جاندا میرے پیغمبر پڑھ دے الحمدللہ اللہ تیرا شکر ہے بلکہ نبی پاک سو جاندے جدوں بیدار ہوندے تے آپ پڑھ دے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور قدم قدم تے میرے پیغمبر نے رب دیاں حمداں تعریفاں بیان کیتیاں حضرت عیسیٰ فرماتے نے میرے بعد ایک نبی آئے گا اس کا نام احمد ہوئے گا میں ودیاں خوشخبریاں سنان واسطے آیا اور چوتھی بات توجہ کریا جے نبی پاک فرماتے نے میں اپنی ماں آمنہ دا خواب بن کے آیا ہاں میں اپنی ماں آمنہ دا نبی پاک فرماتے نے میں اپنی امی آمنہ دا خواب بن کے آیا کیڑا خواب وقت ولادت شدید آمنہ فرماندیاں نے میرے خواب آیا میرے جسم دے اندروں روشنیاں نکلیاں نے جدے نال شام دے محلات روشن ہو گئے نے اے جس روشنی دا تذکرہ ہو رہی ہے اللہ تعالی دا ذکر اپنے قرآن پاک کے اندر فرمایا سنیا جی اللہ دا قرآن تے ایمان تازہ کرنا اللہ فرماتے نے فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتقوا النور الذی انزل معه اولئک هم المفلحون فرمایا چاہیے لوگ ایمان لے کر کے آن نبی پاک دی ذات دے نال آپ دی عزت کرن آپ دی مدد کرن تے نبی پاک دے اترن والا جو نور ہے وہ دی پیروی کرن اللہ دی قسم اے قرآن پاک دے 30 پارے اللہ نے میرے پیغمبر نور بنا کے نازل کیتے نے نبی پاک نو عطا کیتے نے حدیثاں نبی پاک دیاں جنیاں ہی نے ساریاں نور نے اے کوئی نور ہے جس نور نو ابو بکر نے سینے لایا تے صدیق بن گئے نے اے کوئی نور ہے جنہوں عمر نے سینے لایا تے فاروق بن گئے نے اے او کوئی نور ہے جڑا آسمانہ تو نازل ہے قرآن و حدیث دی شکل دے اندر عثمان نے سینے لائے تے شرم و غیا تے بیکر بن گئے نے اے قرآن و حدیث دا نور ہے جنہوں حضرت علی نے سینے لایا شجاعت تے جرأت تے تمغے مل گئے اے او ہوئے قرآن و حدیث دا نور ہے جنہوں کالے رنگ والے بلال نے سینے لگائے چل دے زمین تے میں پیرا تا کھڑا کر رب دے جنت اندر سنائی دیندا ہے اللہ کو اللہ کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی قرآن و حدیث دا نور عطا کیتا تے میں ایک نقطہ سمجھاواں علماء دی موجودگی دے اندر اے ربیع الاول دا مہینہ اج 15 یا 16 ربیع الاول غالباً 15 ربیع الاول اس مہینے تے ماشاءاللہ اہلا سہلا مرحبا مجاہد اسلام سفیر امن ملک سکندر یاز زکی صاحب حافظ اللہ تشریف لے کے تازہ عمرہ کر کے آئے نے اللہ انہاں دا صبر قبول فرمائے آنا مبارک بنائے وہ جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ پڑھو صلی اللہ علیہ وسلم اسی پڑھو صلی اللہ
मैनू दस दिया जो मेरा टाइम मुक जाए ना, रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम है जेड़ा कुरान व हदीस दा नूर लेके आए रबीउल अव्वल दा महीना। कई बंदियां मेरे भरावां मैं किसी दे तबर्रात ते तनकीद नहीं करना चाहता, इन्हां नबी पाक दी मोहब्बत दे अंदर आके कई लाइटां लगाईयां, कई झंडियां लगाईयां, कई बाजार सजाए। नबी पाक ने कहंदे ने जी असीं लाइटां इस वास्ते लाईयां ने नबी पाक दी मोहब्बत दे अंदर, असीं बाजार इस वास्ते सजाए ने नबी पाक दे प्यार दे अंदर, असीं झंडियां इस वास्ते लाईयां ने नबी पाक दे प्यार दे अंदर। मैं वक्ती तौर ते अगर तेरी इस मोहब्बत को मन भी लवा, मैनू रब अकबर दी कसम इहते जनाब 50-50 वाट दियां लाइटां ते मिर्चां ने, अगर तू 10,000 वाट दा भी बल्ब लगा लवे तेरे दिल के अंदर कुरान और हदीस दा नूर कोई नहीं ते 50,000 वाट दा बल्ब भी कम आना। बोलो कम आना, कम आएगा ते कुरान दा नूर कम आएगा, कम आएगा ते हदीस दी रोशनी कम आएगी। इस वास्ते अल्लाह फरमाते ने फल्लज़ीना आमनू बिही व अज़्ज़रुहु व नशरुहु वत्तबउन नूरल्लज़ी उनज़िला मअहु उमुल मुफ़लिहून। फरमाया वही कामयाब होंगे जेड़े मेरे पैगंबर ते उतर वाले नूर दी यानी कुरान और हदीस की पैरवी करते हैं। और मैं सही इब्ने खबान की हसन दर्जे की रिवायत तुहानू सुनाइए। नबी पाक ने अपनी 4 खूबियां का जिक्र किया। हज़रात अगर इस हदीस को समझिया जाए और कुरान को पढ़िया जाए, बाकी हदीसां को सुनिया जाए, पढ़िया जाए, ते नतीजा ये निकल जाए अल्लाह ने मैनू तेनू नबी अता कीता है, अल्लाह ने मैनू तेनू रहबर ते पीर ते मुर्शिद अता कीता है, अल्लाह ताला ने मैनू तेनू नबी ओ अता कीता है जिस नबी दी अजमतां ए ने उस इस नबी ओ नबी इस दुनिया ते नहीं सुनाए। उन्हां दी खत्मे नबूवत दे चर्चे उन्हां दे आने तो पहला आलमे अरवाह के अंदर ओ पैगंबर आए इस कायनात के अंदर। कायनात दे लोगों हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी दुआवां के अंदर अगर मैं देखा ओ पैगंबर सारी कायनात तो आला नजर आंदे ने। मैं अपने महबूब नू हज़रत ईसा दी बशारतां के अंदर देखा पूरी कायनात तो आला नजर आंदे ने। मैं अपने पैगंबर नू हज़रत खलीमा हज़रत बीबी आमिना ते बतन अतहर दे अंदर देखा पूरी कायनात तो आला नजर आंदे ने। मैं अपने पैगंबर नू खलीमा सादिया दी झोंपड़ी के अंदर देखा पूरी कायनात तो आला नजर आंदे ने। मैं अपने पैगंबर नू ताइफ दी वादी के अंदर बचपन के अंदर खेलता देखा पूरी कायनात तो आला नजर आंदे ने। मेरे पैगंबर दा बचपन पूरी कायनात तो आला, मेरे पैगंबर दा लड़कपन पूरी कायनात तो आला। आप 53 साल मक्कातुल मुकरमा के अंदर है पूरी कायनात तो आला। मेरे पैगंबर सफर करके मक्कातुल मुकरमा तो गारे सौर के अंदर जाके सिद्दीक़ अकबर दी गोदी के अंदर जाके नबी पाक ने सर रखिया। उस वक्त मेरे पैगंबर पूरी कायनात तो आला। आप इथों निकले उम्मे मातत दी कुटिया के अंदर जाके डेरे लगाए, बकरी दा दूध चोया। उस वक्त मेरे पैगंबर पूरी कायनात तो आला। इथों नबी पाक निकले रहमत कायनात ने कुबा बस्ती के अंदर आके डेरे लगाए। सब तो पहला मस्जिद कुबा की बुनियाद रखी। उस वक्त मेरे पैगंबर पूरी दुनिया तो आला। आप कुबा बस्ती तो निकले चलते चलते हजरत खालिद बिन ज़ैद अबू अय्यूब अंसारी दे घर के अंदर नबी पाक ने डेरे लगाए। उस वक्त पूरी कायनात तो आला। जिस वक्त मेरे पैगंबर ने मस्जिद नबी की बुनियाद रखी पूरी कायनात तो आला। रहमत कायनात बदर के अंदर पूरी कायनात तो आला। मेरे पैगंबर ओहद के अंदर पूरी कायनात तो आला। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने आसमाना वाल सर उठाया पूरी कायनात तो आला। मेरे पैगंबर ने सजदे के अंदर रब दे के सर झुकाया पूरी कायनात तो आला। ओए देखिया जे 58 चक दे रहन वाले हो, जड़ा वाले हो, अल्लाह दी कसम मैं अपने पैगंबर दी इस्मत दसा। मेरे पैगंबर ने इंज हाथ उठाए पूरी कायनात तो आला। मेरे पैगंबर ने इंज हाथ मिलाए पूरी कायनात तो आला। मेरे पैगंबर ने इंज हाथ लहराए पूरी कायनात तो अल्लाह। मेरे पैगंबर ने इंज हाथ रखे पूरी कायनात तो अल्लाह। मेरा ईमान है, मेरा अकीदा है, मेरे पैगंबर 63 साल और 4 दिन इस कायनात के अंदर है पूरी कायनात तो अल्लाह। आज रौदा पाक के अंदर आराम कर रहे हैं पूरी कायनात तो अल्लाह। कल क़यामत का दिन होएगा
پوری کائنات تو آلہ نظر آئے. میرے سونے ورگا اس کائنات دے اندر آیا قیامت تک گانا. اس واسطے فقیر کہنا پھر دے میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا. درود و سلام سعید عمر لکھاں کروڑا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا. تے بی بی آمنہ فرما دیا نے ٹکڑا ہے میرے دل دا دل دا ہستا تیرے دکھلدا. مائی آمنہ دساوے نہیں جوڑ میرے پھلدا. سونا جو لب کھلاوے قرآن پڑھ ڈاوے. او چند آسمانی او چند آسمانی سونے دغے کھڈوڑا. او میرا نبی سونا تسی بھی پڑھو نا میرا نبی ہے میرا نبی ہے میرا نبی ہے میرا نبی ہے. جلسہ مکے 58 جگ دے لوگ کہن رات فیصلہ بات ایک طالب علم آیا سی وہ کی کہہ رہا سی انہوں دس دیو بار بار کہہ رہا سی میرا نبی ہے میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا. اور بڑا پیار دا جملہ محبت رسمات فرمانا مدنی کریم آقا آقا سب تو حسین آقا ننگے سرانو کجیا رؤوف الرحیم آقا. اللہ دے بعد حسبی سب تو عظیم آقا کھل کے عظیم آقا سونا تے من موڑا. میرا نبی سونا میرا نبی سونا اس جیسا کوئی نہیں گھوڑا. گلاں بڑیاں کرن والیاں ویسے میری تمہید مکمل ہوئی سی تقریر میں شروع کرنے والا سا ایک انتظامیہ دا آرڈر میں گل مقامہ ختم کراں. آخری جملہ دے ساخرہ تپاک بابا پھر بولو خوشی بولو کس کی بولو سہرا تپاک بابا بابا آکے وسایا کعبہ. اللہ نے دین دے لئی چون چون دیتے صحابہ. جس چمن وچوں آپ دی مہک آوے اس چمن چ آوی کوئی نہیں. ابو بکر عمر جتھے لیٹے گھر اس وطن چ آوی کوئی نہیں. جس دل وچ لگن آل محمد دی اس لگن چ آوی کوئی نہیں. جویں حسین جی آ نہیں دنیا وچ ایویں حسن جی آوی کوئی نہیں. سہرا تپاک بابا بابا آکے وسایا کعبہ. اللہ نے دین دے لئی چون چون دیتے صحابہ. ہر یار مدنی دا جنت دا شہزادہ. جملہ مکمل ہوئے تے پتہ لگے صحابہ دے نوکر بیٹھے نے. ہر یار مدنی دا جنت دا شہزادہ. ساجد منکرانے پٹتے تے مرد رہنا. میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں گھوڑا. اللہ تعالیٰ سونے دا تابعدار بنا دے کیوں بھی تہاڈا ساریاں دا ایمان ہے ساڈا نبی سونا ہے. حد چکو خماشا اے جی ماشاءاللہ چہرے تے پھرو گا
نبی پاک سونے کادے نال او بولو کادی نال تے ساڈا کی حال ہے ابھی تازی کلین شیو کر کے کہنے جی سونے ساڈا نبی سونا کادے نال اللہ ساڈا مل بیٹھنا قبول فرمائے میرے ایک بڑے ہی پیارے دوست اور جنہ بس بھائی خاموشی اختیار کرو محترم بھائی محمد خالد انصاری صاحب آج صبح فجر دے وقت اللہ نو پیارے ہو گئے میرے اس بھائی واسطے خصوصی دعا کرنی اللہ تعالیٰ ان کی مغفرت فرمائے اللہ انہوں نے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اسی طرح مدثر بھائی اور بھائی شفیق انہاں دے کزن بلال بھائی انہاں واسطے دعا کرو اللہ نیک صالح اولاد عطا فرمائے مدثر بھائی نو اللہ نیک صالح اولاد عطا فرمائے احسان بھائی نو اللہ نیک صالح اولاد عطا فرمائے تجھے جتنے بھی احباب آئے اللہ سب